ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ ਰੱਖਣੀ ਹੈ ਬਿਲਕੁਲ ਵੀ ਕੈਮਰੇ ਵੱਲ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਵੇਖਣਾ ਇਹ ਭਾਈ ਮਲਕ ਨਿਸਾਰ ਵਾਨ ਸਾਹਿਬ ਨੇ ਇਹਨਾਂ ਮੁਹੱਬਤ ਫਰਮਾਈ ਹੈ ਇਹਨਾਂ ਦਾ ਚੁੱਕਿਆ ਪ੍ਰੋਗਰਾਮ ਇੱਥੇ ਕਰੀਬ ਹੀ ਹੈ ਬਾੜਾ ਸਤਾਰ ਉੱਥੇ ਨਾਲ ਰਿਕਾਰਡਿੰਗ ਕਰਨੀ ਹੈ ਅਤੇ ਅਸਲ ਉਸ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੀ ਰਿਕਾਰਡਿੰਗ ਲਈ ਆਏ ਸਨ ਅਤੇ ਇਹ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਆਏ ਤੋ ਤੁਸੀਂ ਕੈਮਰੇ ਵੱਲ ਤਵੱਜੋ ਨਾ ਕਰੋ ਇਹ ਵੀਡੀਓ ਤੁਹਾਨੂੰ ਬਾਅਦ ਵਿੱਚ ਮਿਲ ਜਾਏਗੀ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਮਾਸਟਰ ਨਿਊਜ਼ ਯੂਟਿਊਬ 'ਤੇ ਚੈਨਲ ਹੈ ਔਰ ਦੂਸਰਾ ਜਿਹੜਾ ਕੈਮਰਾ ਹੈ ਗੰਜ ਬਖਸ਼ ਸਾਊਂਡ ਔਫੀਸ਼ਲ ਔਰ ਤੀਸਰਾ ਮੇਰੇ ਨਾਮ ਦਾ ਪੇਜ ਹੈ ਮੁਹੰਮਦ ਆਕਿਬ ਅਲੀ ਨਕਸ਼ਬੰਦੀ ਇਹ ਸਾਰੀਆਂ ਵੀਡੀਓ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚ ਜਾਣਗੀਆਂ ਲੇਕਿਨ ਹੁਣ ਤੁਸੀਂ ਤਕਰੀਰ ਸੁਣਨੀ ਹੈ ਮੇਰੀ ਹਾਂ ਇਹਦੇ ਜਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਅਤੇ ਆਉਣ ਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਜੇ ਕੁਰਾਨ ਸੈਯਦ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਵਾਂਗੂ ਪੜ੍ਹੇ ਅਤੇ ਤੈਨੂੰ ਆਉਣ ਦਾ ਜ਼ਿਕਰ ਵੀ ਕੁਰਾਨ ਦੱਸਦਾ ਹੈ ਜੀ ਕਿਵੇਂ ਦੱਸਦਾ ਹੈ ਹੁਣ ਤਵੱਜੋ ਰੱਖਣੀ ਹੈ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਵਨ ਨਜਮੀ ਇਜ਼ਾ ਹਵਾ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نو آپ ارشاد فرما دینے کہ نجم تو مراد میرے نانے محمد مصطفیٰ دی ذات ہے اونج نجم کیا جاندا ہے ستارے نو کینو کیا جاندا ہے سارے بولو کینو کیا جاندا ہے ستارے نو تے ستارے کتھے ہوندے نے بلندی تے ستارے ہوندے نے بلندی تے ون نجمی اذا ہوا اللہ نجم کہہ کے دسنا چاہندا ہے کہ اے محبوب مینوں تیرے معراج تے آن دی قسم سبحان اللہ کیونکہ ستارے ہوندے نے بلندی تے اذا ہوا جدوں زمین وال آوندے نے پھر جدوں بولو جدوں زمین وال آوندے نے اللہ بن نجمی اذا ہوا کہہ کے دسنا چاہندا ہے اے میرے ستارے محمد مینوں تیرے معراج تے جان دی بھی قسم ہے تیرے معراج تو واپس آن دی بھی قسم ہے مینوں تیرے معراج تے جان دی بھی قسم تے معراج تو واپس آن دی بھی قسم ہے اس آیت دے اندر خالق کائنات نے حبیب پاک علیہ السلام دا معراج تو آنا ذکر کیتا ہن نبی پاک علیہ السلام معراج دی رات چلدیاں اپنے رب دے قرب دے اندر آ گئے راز و نیاز دیاں گلاں کیتیاں یار یار نوں ملیا لیکن واقعہ معراج سن کے شعر و شاعری سن کے مولوی صاحب دا چنگا واد سن کے اے دا نا عشق نہیں واقعہ معراج تینوں تے مینوں کچھ سبق بھی دیندا ہے ان سبق تے عمل کرن دا نام عشق ہے جیڑا تیرے تے میرے لئی سبق ہے سبق کی ہے معراج شریف دا ایک بہترین تحفہ ہے جڑا اللہ نے یار نو لا مکانہ تے بلا کے سامنے بٹھا کے سارے پردے ہٹا کے دیدار کرا کے تے پھر عطا کیتا ہے او تحفہ کیے ہن نبی پاک علیہ السلام رب دے قرب وچ بیٹھے تے راد و نیاز دیاں گلاں کیتیاں جدوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم رد کیتی یا اللہ ہن میں واپس چلے ہاں اللہ فرمائے سونا ادریس علیہ السلام آئے صرف جنت ویکھی تے واپس جان نو دل نہیں کیتا تسا جنت بھی ویکھی ہے تسا مینو ویکھ کے آدھے واپس چلے ہاں حضور دا غلاماں نال کنا پیار عرض کیتی یا اللہ سوتیاں نو چھڈ کے آیا صبح دن چڑھیا جدوں صدیق نو یار نظر نہ آیا پتہ نہیں میرے صدیق دے دل تے کی گزرے گی جے فاروق نو یار نظر نہ آیا پتہ نہیں میرے فاروق دے دل تے کی گزرے گی جے عثمان غنی تے علی نو یار نظر نہ آیا تے پتہ نہیں میرے غلاماں دے دل تے کی گزرے گی ادریس علیہ السلام گئے تے بس جنت ویکھی تے واپس آن دا دل نہیں کیتا واہ محبوبہ تیرے غلاماں دے پیار نہ صدقے کر جاواں کتنا پیار ہے تینوں غلاماں نال جنت بنان والا بھی ویکھیا ہے تے نبی پھر بھی غلاماں چ واپس آ گیا جنت بنان والا ویکھ کے نبی پھر بھی غلاماں چ واپس آ گیا جدوں نبی پاک علیہ السلام واپس آن لگے تو اللہ کریم نے یار نو تحفے عطا کیتے انہاں تحفیاں وچوں ایک تحفہ سی نماز دا کیڑا ہوں نہ بولے کدھر انہوں نہ پی جائے مسیح تے کیڑا تحفہ ہے نماز دا اللہ کریم نے اپنے حبیب پاک علیہ السلام نو 50 نمازاں عطا کیتیاں کنیاں سارے بولو سمجھ آئے گی کنیاں 50 واپس نبی پاک علیہ السلام چلے تے چھٹا آسمان تے ملاقات ہوگی حضرت موسیٰ علیہ السلام نال ہم کلام ہوئے گل بات کیتی سونا معراج تو آئے ہو تے اساں بھی معراج کیتے نے اللہ نہ گلاں کیتیاں نے تے جدوں ساڈی واری سی موسیٰ علیہ السلام نے کیتی سونیا مینوں اللہ نے دو نمازاں دتیاں کنیاں پر میری امت نے دو بھی نہیں پڑھیاں تے تہانوں کی ملیا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا مینوں میرے رب نے 50 نمازاں عطا کیتیاں کنیاں 50 عرض کیتی سونیا اساں دو لے کے آئے ساں امت نے او نہیں پڑھیاں تے تساں 50 لے کے چلے ہو
جاؤ رب دی بارگاہ تے کچھ کمی کرا لے آؤ. ہن علماء تے مفسرین فرماندے نے موسیٰ علیہ السلام پتہ کیوں آکھیا کہ سونیا رب دی بارگاہ چ جاؤ. موسیٰ جان دے سن نبی جاوے گا آوے گا پھر جاوے گا پھر آوے گا پھر جاوے گا پھر آوے گا. ایک کو ویلا سی کوہ طور تے جا کے آکھیا سی یا اللہ ویکھنا چاہنا. ایک تجلی پائی پہاڑ ریزا ریزا ہو گیا تے ایک تجلی ویکھی نہیں گئی. اج یار یار نو ویکھ کے آندا رہے گا میں مصطفیٰ دی ذات وچوں ذات خدا دے جلوے تک دا رہاں گا. میں مکھ مدینے والے دا ویکھاں گا اس ذات دے جلوے نظری آن گے. میرا نبی بار بار جاوے گا تے ویکھ کے آوے گا. عرض کیتی کملی والے جاؤ کم کرا لیو. پنجال دے آدھا نے ہن توجہ رکھنی ہے جتھے جا کے جبریل دی بھی حد مک گئی میرا نبی یودوں بھی پارے جتھے کسے نو آن جان دی اجازت نہیں. واہ کملی والے تیری عظمت تو صدقے جاواں کدے آ رہے ہیں کدے جا رہے ہیں کدے آ رہے ہیں کدے جا رہے ہیں کدے حضور آ رہے تے کدے جا رہے کون ہے دیوانی دے والا بڑھ کے بھیجے گا صفر لا کے پنجا دا کیونکہ دیتیاں جو پنجا لا تبدیل علی کلمات اللہ اللہ دیاں گلاں نہیں بدل دیاں یار نو پنجا دے دیتیاں. پر میں سونیا نو پنج لے جاؤ صفر کول ہے جڑا تیرا غلام پنج پڑھ کے بھیجے گا صفر لا کے پنجا نمازاں دا ثواب عطا کرنگا. ان نماز نبی پاک علیہ السلام دیاں اکھاں دی ٹھنڈک ہے. ہن ایدی فضیلت نبی پاک علیہ السلام نے کنے بیان فرمائی کون ہے دیوانی دے غلاموں صحابہ دا جمع غفیر ہے. میرے آقا نے فرمایا صحابہ کسے بندے دے گھر دے دروازے دے سامنے نہر ہوئے تے پانچ ویلے بندہ نہر دے اندر نہا لوے اودے جسم تے میل کچیل لوے گی کہ نہیں. صحابہ نے عرض کیتی کملی والیا جڑا بندہ پانچ ویلے نہر چ نہاوے اودے جسم تے میل کیویں رہ سکدی. میرے آقا نے فرمایا اے نماز دی مثال ہے جڑا بندہ پنج ویلے نہر دے اندر نہاوے جسم تو میل مک جاندی ہے. جڑا پنج ویلے آ کے او دی بارگاہ وچ سجدہ کرے او دے جسم تو گناہاں دی میل مک جاندی ہے. پنج ویلے آ کے سجدہ کرے جسم تو گناہاں دی میل بولو بولو گناہاں دی میل
مک جاندی ہے. صحابہ نبی پاک علیہ السلام دے نال جا رہے تھے, موسم سی خزاں دا, کیڑا ایو موسم ہے جدوں درختاں دے پتے جھڑ دین, تے ایک ٹہنی پکڑی نبی پاک علیہ السلام نے تے پتے پہ جھڑ دین. حضور فرمایا صحابہ اے ویندے ہو جی, سنیا ویندے ہاں اے کی ہے, سنیا موسم میں خزاں ہیں تے درختاں دے پتے پہ جھڑ دین, تے ٹہنی پکڑ کے حضور فرما دے نے جویں درخت دے پتے نہیں جھڑ دے, جدوں میرا غلام پانچ ویلے مسجد تے جا کے سجدہ کردا ہے انج ہی اودے گناہ وی جھڑ دے نے. انج ہی اودے, بولو بولو انج ہی اودے. اسے واسطے میں تے کہنا بے نمازا بندے آوے منہ کعبے ول موڑ, بے نمازا بندے آوے منہ انج نی سارے آکھو بے نمازا بندے آوے منہ کعبے ول موڑ, اوتھے لوڑ نہیں تیری تیرے عملاں دی لوڑ, بے نمازا بندے آوے توتے ستے رہ گئے نے کھوتے. یہ شہری والے دی گل ہے, اگے رمضان شریف بھی آ رہا ہے تے کئیاں راتی کہنا ہے سویرے ڈھا دیا جی روزہ رکھنا ہے, تے شہری والے جی امی نے کہنا پتر اٹھ شہری کر لے, آخ نہیں امی پروگرام کینسل ہو گیا ہے, اندر بھی آنا ہے. لیکن انہوں کی حیثیت کی ہے, مومنا منہ ہاتھ توتے ستے رہ گئے نے کھوتے, جے اٹھ کے منہ ہاتھ توتا دے لیا ہوکے تے